نبی پاک سرکار نے بارگاہ وچ اک بندہ پیش ہویا حضور دی بارگاہ وچ کہ یا رسول اللہ، میری مدد فرمائی جائے۔ تو آپ نے فرمایا، کوئی ہے بھئی جیہڑا اس بھکھے نوں کھانا کھلائے؟ تو چونکہ اس وقت بڑا قحط اور غربت دا عالم سی، کوئی بندہ نہ اٹھیا۔ تو رسول اللہ سرکار نے فرمایا، سلمان، اس نوں لے جا اور مدینے دے جیہڑے گھر چوں ایہدی ضرورت پوری ہو سکدی ہووے، اوس گھروں پوری کروا دے، لے جا۔ حضرت سلمان فارسی رسول اللہ دے او صحابی نے جنہاں نوں حضور دے گھر جان دی اجازت سی۔ او اہل بیت وچ شمار ہوندے سن اور دروازہ کھٹکھٹان توں بغیر اندر جا سکدے ہے، او گھر والیاں دی طرح سن۔ اور ایہہ وی واقعہ بڑا خوبصورت ہے کہ عید دا دن تے حضور حجرے چ تشریف لے گئے تو مسجد چوں رون دی آواز آئی۔ میرے آقا سرکار اپنے حجرے چوں واپس تشریف فرما ہوئے، مسجد دیکھیا تے حضرت سلمان مسجد دے اک تھم نال بیٹھ کے رو رہے۔ میرے آقا فرماندے نے، سلمان، عید دا خوشی دا دن ہوندا ہے، توں اج کیوں رو رہے؟ عرض کردے نے، یا رسول اللہ، میں رو رہیا بھئی سارے عید پڑھ کے اپنے گھراں تے عزیزاں کول ٹر گئے، میرا تے گھر او ایران وچ ہے، تے اج میرا کوئی ہوندا گھر تے میں وی اوتھے جاندا۔ تے رسول اللہ نے اپنے نال لے لیا۔ میں کرماں والے سلمان توں قربان جاواں، جنہوں حضور نے اعزاز بخشیا ہے۔ میرے آقا اپنے گھر تشریف لے گئے اور فرمایا، فاطمہ بیٹی، اے عائشہ، تہاڈا فرشتیاں توں وی پردہ ہے، پر اج توں بعد میرے سلمان توں پردہ نہ کریا جے، میں اینوں اہل بیت بنا لیا ہے۔ ایہہ کوئی نکا، اج کوئی بندہ اہل بیت نہیں بن سکدا، بھاویں او دنیا ساری دے پیسے دے۔ اہل بیت کوئی زبردستی نہیں بن سکدا ہے۔ اللہ تعالیٰ انہاں نوں بنایا ہے جنہاں دی شان فرمایا، قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى۔ فرمایا، میں سلمان نوں اپنی اہل بیت بنا لیا ہے۔ او حضرت سلمان الفارسی اوس منگتے نوں لے کے مدینے دیاں بڑیاں گلیاں وچ پھرے۔ آخر کار فرماندے نے، آ منگتیا، تینوں اوس در تے لے جاواں جتھوں خالی کوئی نہیں جاندا۔ جی، میرے نبی دی آل دا در او در ہے جتھوں ہن وی خالی کوئی نہیں جاندا۔ عزیزانِ ذی وقار، حضرت سلمان الفارسی رسول اللہ سرکار دی پاک بیٹی دے دروازے تے آ کے دروازہ کھٹکھٹایا ہے۔ اللہ اکبر، جتھوں کسے نوں خالی نہیں جان دتا جاندا۔ جناب سلمان فارسی آئے نے، آ کے دروازہ کھٹکھٹایا، اندروں پچھیا گیا، کون؟ عرض کیتی، بی بی جی، میرے نال اک سوالی ہے، ایہہ بڑا حاجت مند ہے، بڑا ضرورت مند ہے، اس نوں کجھ دینا ہے، حضور نے بھیجیا ہے۔ بی بی پاک فرماندیاں نے، ذرا ٹھہرو۔ آپ نے اپنے اثاثہ جات ویکھے تو زیادہ مال تے آپ کول جمع نہیں سی ہوندا، اپنی چادر مبارک تہہ کیتی اور چادر مبارک تہہ کر کے فرمایا، اے چادر شمعون یہودی اک تاجر ہے، اوہدے کول گروی رکھ دیو اور اوہدے کولوں پیسے لے کے اس سائل نوں دے دیو۔ آپ حضرات نے محسوس نہیں فرمایا، ایہہ نہیں آکھیا بھئی ساڈے کول تے کوئی نہیں، نہ، بلکہ اپنی چادر تطہیر اتاری ہے۔ اللہ اکبر۔ فرمایا ہے، فلانے شمعون یہودی کول لے جاؤ، گروی رکھ دیو، میرے بابا جان دے دروازے تے، مڑ میرے دروازے تے آن والا ہے، خالی نہ جائے۔ الحمدللہ رب العالمین۔ کدوں کوئی حضور دی آل دا منگتا خالی رہندا ہے؟ عقیدہ ایہہ ہونا چاہیدا جیہڑا میاں صاحب نے بیان کیتا ہے کہ آل اولاد تیری دا منگتا تے میں کنگال صدقہ شاہ جیلانی، پاؤ خیر محمد تائیں، تے صدقہ شاہ جیلانی۔ حضور دی آل تے حضور دے در دا منگتا ہووے، کدی جھولی خالی نہیں رہ سکدی۔ ایہہ گل وی محبت تے پیار دی ہے، ہر بندہ اس نوں سمجھدا وی نہیں۔ لہذا جیہڑے نہیں سمجھدے انہاں نال اسی، ایہہ دولت انہاں واسطے ہے نا، ایہہ محبانِ آلِ محمد واسطے ہے۔ یاد فرما لو میرے دوستو، محبانِ آلِ محمد یاد فرما لو، محبانِ آلِ محمد یاد فرما لو کہ جنت ملنی تاں اے جے دل وچ محبتِ آلِ محمد ہوئے گی۔ بغضِ آلِ محمد اپنے دل وچ رکھن والا بندہ کدی جنت دی خوشبو وی نہیں پا سکدا۔ محبتِ آلِ محمد جنت وچ لے جائے۔ حضور سرکار دی آل نال محبت کرنا، حضور دی آل نال پیار کرنا، ایہہ اچھے بندیاں دی نشانی ہوندی۔ عزیزانِ گرامی قدر، حضرت سلمان لے کے چل پئے نیں۔ اللہ اکبر۔ لے کے پہنچے نیں، اس یہودی نوں جا کے چادرِ زہرا عطا فرمائی اے۔ فرمایا، دوست، ایہہ رکھ لے، ایہدے بدلے وچ اس سائل دی جھولی بھر دے، سیدہ زہرا پیسے دے جان گے، چادر لے جان گے۔ بھئی سجنو، سمجھ آئی ایہہ گل دی کہ نہ؟ ایہہ قابلِ توجہ جملہ ہے کہ اپنی ضرورت توں ودھ کسے نوں دے دینا، ایہہ بہت بڑی سعادت ہے کہ میرے کول تے زیادہ ہے اپنی ضرورت توں، میں کوئی تقسیم کر دینا۔ تے اک ایہہ ہے بھئی اپنی ضرورت وی ہووے، پھر کوئی منگ لے تے نہ نہ کرنی، ایہہ سخاوت دا سب توں اتلا درجہ ہے۔ اور آلِ محمد اس درجے تے فائز نیں۔ سیدہ زہرا پاک توں کسے پچھیا، بی بی جی، اگر 40 روپیاں دا بندہ مالک ہووے تے زکوٰۃ کتنی ہے؟ اگر بندہ 40 روپیاں دا مالک ہووے تے زکوٰۃ کتنی ہے؟ مسئلہ بڑا سادہ ہے، بڑا سہل اور آسان ہے۔ بی بی جی، 40 روپیاں چوں زکوٰۃ کتنی ہے؟ بندے تے 40 چوں اک وی نہیں نا دیندے۔ زکوٰۃ دین the concept ہی نہیں ساڈے وچ۔ ساڈے مسلمان بھائی جیہڑے مالدار نیں نا، انہاں زکوٰۃ دین the concept نہیں پایا جاندا۔ حالانکہ زکوٰۃ دینا وی فرض ہے، جیویں نماز فرض ہے، جیویں روزہ فرض ہے، جیویں حج فرض ہے، ایویں زکوٰۃ فرض ہے۔ عزیزانِ ذی وقار، سنو سیدہ زہرا پاک دا جواب۔ آپ فرماندن، جے تساں دینا ہووے، عام بندے نے دینا ہووے، مڑ 40 چوں ہک دیوے گا، اسی دیاں گے تے 40 دے 40 دے دیاں گے۔ ہاں، اسی دیاں گے تو پھر اسی گن کے نہیں دیاں گے، اسی 40 دے 40 ہی اللہ دے راہ تے عطا کر دے۔ ایہہ آلِ محمد نیں۔ عزیزانِ محترم، لے کے یہودی کول گئے نیں، فرمایا، ایہہ رکھ لے، اینوں دے دے، سیدہ زہرا پیسے دے کے چادر لے جان گے۔ اللہ اکبر۔ فرمایا، انہاں نوں کی مجبوری ہے، چادر کیوں گروی رکھ رہے نیں؟ دسن والے نے دسیا، جی وجہ صرف ایہہ ہے کہ منگتا انہاں دے دروازے تے گیا ہے۔ جناب سلمان فرماندے نیں، انہاں خالی نہیں جان دتا، چادر گروی رکھ کے وی دے رہے نیں۔ جناب سلمان فارسی نے چادر پھڑائی اے، حضرت شمعون چادر پھڑی اے تے رو رہے نیں۔ آپ فرماندے، کیوں رو رہے؟ فرمایا، جیہڑے چادر دے کے وی منگتے نوں خالی نہیں جان دیندے، اوہ زہرا وی سچیاں نیں، انہاں دا بابا وی سچا ہے، انہاں دا دین وی سچا ہے۔ اللہ اکبر۔ پھر مدینے دے بازار چ منظر اے وے، اک پاسے حضرت سلمان، اک پاسے حضرت شمعون، اور منگتا درمیان، چادر وی اٹھائی ہوئی ہے، مال وی اٹھایا ہویا ہے۔ سیدہ زہرا پاک دے دروازے تے آ کے عرض کردے نیں، سیدہ، چادر وی قبول فرماؤ، نذرانہ وی قبول فرماؤ، نال اس نواں کلمہ پڑھن والے غلام نوں وی قبول فرماؤ۔ ایہہ مقام آل محمد ہے میرے دوست۔ حضرت شمعون نے سیدہ زہرا پاک دی بارگاہ چ چادر پیش کیتی ہے، نالے زبان حال نال کہندے نیں، اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ اللہ اللہ، نبی۔ عزیزانِ ذی وقار، میرے حضور دا گھرانہ ہے۔ عزیزانِ ذی وقار، میرے حضور دا گھرانہ ہے۔ اللہ اللہ، نبی کا گھرانہ، یہ گھرانہ وراء الوریٰ ہے۔ اس میں حسنین ہیں، سیدہ ہے، اس گھرانے میں مشکل کشا ہے۔ ایہہ اوہ گھرانہ میرے عزیز۔ اج تے لوک کسے نوں 1 روپیہ دین تے فوٹو 10 کھچوائے جاندے۔ دینا اک پیکٹ ہے تے فوٹو 10۔ بلکہ سنگی پیکٹ چھڈدے ہی اودوں نیں جدوں فوٹو کھچن والا آکھے بس چھڈ دیو، ہن ایہدے فوٹو ڈھیر سارے ہو گئے۔ فیر اسی اوہ پیکٹ چھڈنے آں غریب نوں دین والا، کہ اسی غریب نوں پیکٹ دینا ہوندا ہے۔ اسی انہاں نوں انج پھڑانے آں تے فیر ویہندے اودوں پئے ہونے آں۔ میں وی اوہ کئی فوٹواں ویکھیاں نیں، جیہڑا دین والا ہے اوہدی نظر کیمرے ول ہوندی ہے، تے جیہڑا لین والا ہوندا ہے غریب، اوہدی نظر شرم توں جھکی ہوندی ہے۔ کتنا دردناک مرحلہ ہے کہ کسے غریب دی نظر اس توں جھک جائے۔ میرے پاک نبی سرکار تے قرآن نے ارشاد فرمایا، لا تبطلوا صدقاتکم بالمن والاذیٰ۔ احسان اور تکلیف دے کے کسے غریب نوں جتا نہ جے کوئی جوانی دے بیٹھا ہے تے۔ لیکن اسی تے دینے آں، تے آہنے آں بھئی ایہہ ذرا، ہاں بھئی فوٹو کھچ لئی۔ تے کجھ سیانے اوہنوں وی آہندے نیں ادوں تک۔ اللہ اکبر، کتنا دردناک مقام ہے کہ اسی غریب نوں دینے تے ہیں آں، لیکن اوہدے بدلے چ اوہدی عزت نفس مجروح کر دینے۔ عزت نفس مجروح کرنے آں اور پھر اس فوٹو دی تشہیر کرنے آں فیس بک تے، اگے پچھے ہر جگہ تے، اخبارات تے، ٹیلی ویژن تے کہ فلاں آدمی بڑا سخی ہے۔